قرآن حدیث دائی دے یہم فخر بڈگرام دے قاری محمد یوسف صاحب خادم دسپن قرآن دے قاری محمد یوسف صاحب قرآن حدیث دائی دے یہم فخر بڈگرام دے قاری محمد یوسف صاحب خادم دسپن قرآن دے قاری محمد یوسف صاحب چے ہر خطا یہ گورم قرآن کمی درسنا کفر او پشرک ہم بدعات باندے ردنا چے ہر خطا یہ گورم قرآن کمی درسنا کفر او پشرک ہم بدعات باندے ردنا بدعات مقابل کی ثانی غلام الخان دے قاری محمد یوسف صاحب خادم دسپن قرآن دے قاری محمد یوسف صاحب قرآن حدیث دائی دے یہم فخر بڈگرام دے قاری محمد یوسف صاحب خادم دسپن قرآن دے قاری محمد یوسف صاحب پاہر چا باندے گران دے فصیح اللسان دے پرواہ دہی چا نکڑے حق گوخ کل انسان دے پاہر چا باندے گران دے فصیح اللسان دے پرواہ دہی چا نکڑے حق گوخ کل انسان دے بنجاڑو پکڑا ہم جمبیڑ کے شاگردان دے قاری محمد یوسف صاحب خادم دسپن قرآن دے قاری محمد یوسف صاحب قرآن حدیث دائی دے ہم فخر بڈگرام دے قاری محمد یوسف صاحب خادم دسپن قرآن دے قاری محمد یوسف صاحب خادم دا علماء دے دیوبند باندے فدا دے دا دین اسلام خدمت لا پاہل کے روان دے خادم دا علماء دے دیوبند باندے فدا دے دا دین اسلام خدمت لا پاہل کے روان دے پا عمر دے برکت شاہ سلیم اللہ دغا ارمان دے قاری محمد یوسف صاحب پا عمر دے برکت شاہ سلیم اللہ دغا ارمان دے قاری محمد یوسف صاحب خادم دسپن قرآن دے قاری محمد یوسف صاحب گرانو خگو منوالو زدی اخکل کلام فرمائش کردے دے استاذ محترم حضرت مولانا ولی اللہ حقانی استاد محترم حضرت مولانا امداد اللہ فاروقی مولانا فضل محمد صاحب اور قاری محمد اشفاق توحیدی حافظ فہید احمد